السلام علیکم ناظرین، میں سجاد جانی، آپ دیکھ رہے ہیں سجاد جانی آفیشل۔ آج ہم فیصل آباد میں بولیوارڈ مال، جو میرا بڑا پسندیدہ مال اس لیے ہے کیونکہ یہاں پہ مجھے ایسے لگتا ہے جیسے میں اپنے گھر پھر رہا ہوں، ٹھیک ہے نا؟ کوئی ٹینشن پریشانی نہیں ہوتی، جتھے مرضی کھلو کے جو مرضی کرو۔ آپ کا نام کیا ہے؟ سلمان۔ سلمان بھائی ہمارے ساتھ ہیں، لاہور سے آئے ہیں۔ یہاں پہ کیا کرنے آئے ہیں؟ یہاں پہ اپنے کزن کی شادی اٹینڈ کرنے آئے ہیں۔ کزن کی شادی اٹینڈ کرنے آئے ہیں، اور یہاں پہ بولیوارڈ میں کیا کرنے آئے ہیں؟ یہاں پہ اپنے بالوں کی اسٹائلنگ وغیرہ اور کٹنگ شٹنگ۔ پپو بچہ بننے آئے ہیں؟ بالکل، بالکل۔ یعنی کٹنگ شٹنگ یہ وہ۔ ہاں، پپو بچہ تو اللہ نے ہمیں الحمدللہ پہلے سے ہی بنا کے بھیجا ہے۔ اچھا، اچھا، ایہہ مینوں کہہ تا نا، ایہہ کسے ہور نوں نہیں کہنا۔ پتا کی، میرا دل بہت وڈا، میں برداشت کر لینا۔ کوئی چھوٹے دل دا وی ہوندا، کوئی چھوٹے دل دا وی ہوندا، لمے پا لینا۔ اچھا، اندر کٹنگ وہ جو بولیوارڈ میں ہے۔ بالکل، بالکل۔ وہ نکر میں بلیک کلر کا جن کا لوگو ہے۔ بالکل، جینٹل مین۔ اوتھے میں جانا لے کے، میں رعایت وی کراواں گا۔ بالکل، بالکل۔ جیہڑا کم تہاڈا 2000 چ ہونا، میں 2500-2600 چ کرا دینا۔ او کیا بات ہے، او کیا بات ہے جانی۔ تسی ہمیشہ ایتھے ہی آیا کرنا فیر۔ او، ٹھیک ہے نا؟ بہترین رعایت۔ ہاں۔ اچھا، لو جی، تسی اینکر، تسی اک بہت وڈے نیوز چینل دے اینکر۔ تسی آئے آ بولیوارڈ مال دے وچ شو کرن، لوکاں نوں دکھاؤن کہ بولیوارڈ مال کی آ فیصل آباد دا، فیصل آباد کی آ، فیصل آباد چ آ کے تسی کی محسوس کیتا۔ تسی لاہوروں آئے ہو؟ ہاں، بالکل۔ لاہور دا فیصل آباد دا کی فرق آ؟ اور میں جناب، آؤ ناظرین، تہانوں بولیوارڈ مال دکھاؤنا، دیکھدے آں۔ ایہہ سارا توں ذرا گل بات کرنی اے تے میں دیکھنا۔ کی محسوس کرنا، فیصل آباد دے پنڈ مینوں زیادہ چنگے نیں۔ او میں اینکر کہن ڈیا تینوں کہ توں اینکر آ۔ او اچھا، اچھا۔ اینکر، کی محسوس کرنا، میں اینکر آں، اینکر۔ طبیعت اینکراں آلی۔ ہائے، السلام علیکم ناظرین، شروع کرنا پروگرام۔ اس توں بعد ناظرین نوں دسنا کہ بھئی میں فیصل آباد آیا۔ نہیں ہو سکتا پروگرام، گلا بہت خراب ہے۔ گلا خراب ہے؟ بہت۔ گلا خراب ہو گیا جی بھائی دا۔ ایتھوں پہلے دوائی لے لئیے۔ ایہہ ہنے 15 سیکنڈ پہلے تے ٹھیک سی گلا، آواز بند ہو گئی اے۔ اوہ، آواز بند ہو گئی، کی ہویا؟ آواز بند نہیں، گلا واقعی خراب ہوا ہوا ہے۔ ابھی تو تو کہنا ٹھیک ہے، میں اینکر ہوں۔ اینکر نہیں ہوں میں۔ او کی ہویا اے؟ او نہیں، میں صرف آپ سے ملنے آیا تھا۔ ہاں تو تو ذرا ٹرائی تو کر نا۔ السلام علیکم۔ شروع ہو جائے گی۔ شروع ہو جائے گی۔ لو جی ناظرین، ساڈا اینکر فارغ ہو گیا۔ اساں تے فیصل آباد دے بچے، ایہناں نوں جو مرضی جتھے مرضی کھلا کے بلوا، بولن گے۔ ایدھر آ اوئے، ارے آ، ارے آ۔ آہ دیکھیں، بولنا بھاویں نہیں ہوندا، یہ دیکھنا۔ چلو ایہہ وی انٹرویو۔ السلام علیکم جی ناظرین، میرا نام آ، چل ذرا شروع ہو جا۔ السلام علیکم گائز، کی حال چال اے؟ ٹھیک ہو سارے؟ امید کردا تسی سارے ٹھیک ہووو گے۔ ہاں، جانی بھائی بہت اچھے بندے نیں۔ ہاں۔ ایہناں دا ڈیلی شو ویکھی دا وا، بڑا مزہ آندا وا۔ ہاں۔ ہور جانی بھائی، کی حال اے؟ This is Faisalabad. Okay جانی بھائی۔ اچھا، اوکے، اوکے، اوکے۔ توں جا رہیا اوتھے؟ چل میں آ رہیا، میں تینوں رعایت وی کرا کے دیاں گا۔ بھائی، ایہہ تے پیسے لگدے آ۔ ہیں جی؟ ایہہ تے پیسے لگدے آ۔ کتھے پیسے لگدے آ؟ سینیٹائزر تے۔ ہیں؟ سینیٹائزر تے۔ سینیٹائزر تے پیسے لگدے آ؟ جی، جی۔ کنے؟ جنے مرضی کوئی دے جائے۔ کنے پیسے دیواں، دس؟ دے دیو 10-20، جیہڑے خزانے چ پا دئیے۔ پیسے دے یار، کتھے 10؟ ایہہ تے گل کوئی نہ ہوئی کہ جیہڑے تسی لوکاں کول لے کے دینے نیں پیسے۔ لوکاں کول نہیں، میرے اپنے نیں۔ نہیں، اوہ اپنے نہیں، تہاڈی جیب وچ ہونے چاہیدے آ۔ میں اپنی جیب چوں، میرا بٹوا وا۔ نہیں، نہیں، ایہہ تہاڈا نہیں، اوہ بھائی کول لیا۔ ایہہ کیہدا شناختی کارڈ آ؟ ایہہ کیہدا؟ بھائی دا، اوہ دیکھ۔ کی لکھیا اتے؟ اتے لکھیا جانی صدر۔ آ لو بھین، آ بقایا دے، بقایا دے۔ لیاؤ، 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 بسم اللہ۔ لیا دے، بقایا دے نا۔ نہیں، پہلے نہیں بقایا ملدا ہوندا۔ آ لے، چل، چل لے بقایا دے۔ چیک کر لئیں، اصلی تے ہے۔ اچھی اے، اچھی اے بھاجی۔ اصلی؟ ہاں، اچھی اے۔ پکی گل اے؟ ہاں جی۔ بھاجی اچھی اے، قسمے۔ اج تے بھاجی بالکل اچھی اے بھاجی۔ نہیں، ہن تسی ایس طرح کوئی بقایا لینا؟ بھاجی، تسی منہ نا تھوڑا کھولیا کرو، فیر عام بندیاں جنے دند نظر آؤن گے۔ جو تسی پورا کھول لیا نا، گھوڑا کھلوتا اے۔ اے لیاؤ جی۔ ایہہ لو جی۔ کافی اے؟ میں دے نا۔ نہیں نا۔ پان دے نا یار۔ پان دے دے نا، پان۔ پان بینک چ ملدا ہوندا ہمیشہ۔ پان دے نا یار۔ اوئے یار۔ پان دے، میں تیرے نال گیم کھیڈاں۔ اوئے یار، اللہ دی، ایہہ فیصل آباد دے لوکاں دے پیسے رکھنے ویکھو، اللہ دی قسم۔ ٹو پیس پایا، پینٹ کوٹ پایا ہوندا، اندر ربڑاں جڑا کے ربڑاں جڑا کے رکھے ہوندے۔ اچھا، کئی ایداں دے فیصل آباد چ نا شلوار قمیض پائی ہوندی اے نال، اینج کر کے نا۔ ربڑ۔ ایہہ ساڈے کروڑاں پتی، ارباں پتی ہون گے۔ لو سر۔ ارباں پتی ہوندے نیں تے شلوار وی پا کے، میرے کول ہیگے۔ یار، اللہ دی قسم اے۔ ایہہ دیکھو، میں ربڑ جڑا رہیا۔ چل پرے ہو کے کھلو، چل۔ لے بئی۔ ادھے ادھے۔ توں 25 دینے، میں 50 دینے۔ نہیں، رہن دیو، میرے کول ہے نہیں ٹوٹے۔ توں صرف ہتھ لاؤنا، توں 25 دینے، میں 50۔ 25 والا جے میں۔ خالی نوں توں ہتھ لایا تے 25 توں دینے آ، نہیں تے 50 تیرے۔ یار، ڈبل فائدہ نہیں استاد جی، ڈبل فائدہ۔ ایہہ لو جی۔ 25 ہے؟ 25 تیرے ول ہو گئے۔ اوکے۔ ٹھہر، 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 ٹھہر۔ ٹھہر ذرا۔ ٹھہر جا، ایہنے سینیٹائزر تے میرے کول پیسے لینے سی۔ میں سینیٹائزر وی لا لیا، 25 وی ایہدے ول کرتے۔ ایہہ ہن فیر ایہدے چ۔ نہیں، پہلے اوہدے چ سی۔ نہیں، ہن ایہدے چ آ۔ برابر ہو گیا۔ ہن برابر ہو گیا۔ چل، چل ہن 50 50 دی، 50 50 دی اکٹھی۔ 50 50 دی؟ ہاں۔ اچھا۔ ہاں۔ 50 50 دی۔ ہن فیر ایہدے چ ہی جے۔ جا دفع ہو۔ نہیں، ہن 50 دیو تسی۔ آ لے پھڑ۔ نہیں، اس طرح نہیں، اودھر 50 نال رہو۔ نہیں، نہیں، آ پھڑ۔ نہیں، نہیں بھائی، میں لیاندے اس کم آ۔ آ کھیلنا کسے نے؟ 25 50۔ چلو بھائی، نہ آؤ۔ بھائی نے، ایہہ۔ 25 50۔ کھبے ہتھ چ جانی بھائی۔ پہلے 25 دکھاؤ ہیگے۔ ہاں، نہیں، نہیں، ایدھر سی۔ دوبارہ۔ جت گیا۔ دوبارہ۔ نہیں، نہیں، جت گیا۔ چلو جی، چلو، چلو، آ لو، آ لو۔ 50 ہو گئے۔ فیر ایہدے چ جانی بھائی۔ آ پھڑا ہور۔ لو جی۔ 25 پئے آ تہاڈے۔ 25 25 دی سی۔ آہ بھارا ہتھ لگدا جانی بھائی۔ برابر ہو گئے۔ برابر نہیں ہوئے؟ ہاں جی۔ آہ، برابر ہو گئے۔ فیر ایہدے چ جانی بھائی۔ اچھا جی، ایس ہتھ چ جادو ہویا لگدا کوئی۔ 50 تہاڈے ول ہو گئے۔ ٹھیک ہے بھائی۔ فیر ایہدے چ ہی ہے جانی بھائی۔ 100 ہو گیا، 100 ہو گیا۔ نہیں، 75 بھائی، 75۔ 50 50 دی۔ اچھا، اچھا، 75 ہو گئے۔ 75 ہو گئے۔ 75 ہو گئے۔ فیر ایہدے چ جانی بھائی۔ 100 ہو گیا بھائی۔ کنا ہو گیا؟ 100 ہو گیا۔ 100 ہو گیا۔ ہن 100 100 دی ہو گئی ایہدے چ بھائی۔ 200 ہو گئے۔ 200، پہلے 200 دیو۔ چلو جی، چلو۔ Clap, clap. لو جی جانی بھائی، 200۔ ہن میں تہانوں گل دساں۔ ہاں جی۔ میرے کول دوواں ہتھاں چ ہوندے سی۔ آہ تے فیر زیادتی ہے جانی بھائی۔ تسی کہندے سی نا ایہدے چ، تے میں آہ دکھا دینا سی۔ تسی کہندے ایہدے چ، میں آہ دکھا دینا سی۔ اک ہی گولی سی۔ آ یار، لو you Faisal آباد یار۔ کھیڈنا اے؟ کھیلو۔ اک جیب چ پا لو نا، اک نہ کھیلو۔ پائے نے 100 100 دا۔ نہیں، ہن 50 50 کہ 100 100؟ 100 100 ہو گئے۔ 100 100 دی۔ ڈن ہو گیا بھائی۔ آواز کدھروں آ رہی اے، ذرا کن نال لا کے دیکھ لین دیو۔ ایہدے چ جانی بھائی۔ 100 ہو گیا بھائی۔ نقد، نقد۔ ہو گیا؟ نہیں، نہیں، اوہ پہلا جیہڑا گیڑے والا سی نا، اوہ چوں 100 تہاڈا کٹیا گیا، 100 رہ گیا میرے کول۔ ٹھیک ہے جی بھائی۔ یار، بے ایمانی نہیں کرنی۔ ایہدے چ جانی بھائی۔ لیول ہو گیا۔ 200 لیول ہو گیا۔ میں تینوں طریقہ دساں میں کداں بھلا گیڑا دینا۔ جدوں نا تسی، مطلب، ایہہ خالی ہے نا، تے ایہنوں بھلا کداں کڈھنا پچھوں ہتھ نوں۔ ایہنوں نا ایہہ انج کر کے کڈھنا۔ اوہ اگلا دیکھدا کہندا ایہدے چ ہی آ۔ تے جیہدے چ ہیگا نا، اوہنوں پولا جیہا انج کرنا بس۔ آہ دیکھنا، انج کر کے نا، مطلب، ایہہ انج کر کے انج کرنا۔ ہن ایہنے کہنا ایہدے چ آ، کیہدے چ آ؟ ایہدے چ۔ کیوں ویکھیا؟ بھا جی، آخری۔ ٹھیک ہے جی بھائی۔ آخری گل ایہہ ہے، تسی کوئی نہیں دینا۔ ہن صرف 50 تہانوں جانے نیں۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے جی۔ پہلے 200 دا کی بنیا؟ برابر ہو گئے؟ برابر ہو گئے۔ یعنی اوہ میں جت لئے۔ اوہ تہاڈے والے۔ اوہ صحیح ایمانداری نال وی جت لئے۔ ہاں جی، ایمانداری نال وی جت لئے تسی۔ ہاں، لیکن بے ایمانی نال مزہ زیادہ آیا سی۔ ایہہ تہاڈا ہی 200۔ ٹھیک ہے بھائی؟ نہیں، نہیں، ایہہ 200، اوہ ہن ایہہ تہاڈا ہی 200، یا تہانوں چل جائے گا، جے خالی آ گیا تے فیر سمجھو تہاڈی قسمت چ ہے ہی نہیں ایہہ 200۔ نہیں ہے۔ تے جے آ گیا تے تہاڈا 200 تہانوں واپس۔ ٹھیک ہے بھائی۔ ڈن ہو گیا؟ اوکے۔ آہ ہتھ پولا وا، ایہدے چ ہی لگدے۔ اوئے یار، کی قسمت دا، کی قسمت دا نبی۔ اج نہیں ساتھ دے رہے۔ نہیں ہے بھائی۔ کی کریے ہن؟ کی اک چانس ہور دینا؟ اک چانس ہور دینا؟ اک چانس ہور دئیے کہ نہ؟ ہیں؟ دے دیو۔ ایہہ بھائی نال کھیلو۔ اک شرط تے چانس دیاں گا، اک شرط تے چانس دیاں گا۔ سن لو، اگر تے بھائی جت گیا تے 200 نہیں چلنا، ہاریا تے 100 ہور دے گا۔ اوکے ہو گیا۔ Okay, okay. آہو یار، چانس، چانس اک فیر دینا۔ چانس فری تے نہیں نا چانس ہونا۔ گیانی بھائی، ایہدے چوں ای۔ اوئے یار، کون آ بھائی؟ آ جاؤ، آ گیڑے نا، گیڑے نا۔ کھیلنا توں؟ ہاں بھئی، ہور ہے کوئی کریکٹر؟ چلو یار۔ آپ پیسے دکھا پہلے۔ شو کرا نا۔ بھائی، ہیگے آ پیسے، آ ویکھو۔ آ جا ایدھر آ۔ 100 100 کہ 50 50؟ 50 والی پہلے۔ 50 والی کھیڈ۔ تیری شکل ہی تیری 50 والی۔ کیسے ہیں بھائی؟ ایہہ دے لو خالی ہتھ۔ مداریا، تیرا کمال آ۔ ٹھیک اے، دوویں چیک کر لینے توں۔ 25 50 والی کھیلنی کہ 50 50 والی؟ 50 50۔ 25 50 نہیں؟ نہیں، 25۔ او ماما، 25 50۔ 25 50 توں مراد اے، توں جتیا تے تینوں 50 ملنے، ہاریا تے 25 دینے۔ چلو، 25 50۔ اوہ کھیلنی اے؟ ہاں، اوہ کھیل۔ ڈن ہو گیا بھائی۔ ایہدے چ آ۔ جا، اک چانس ہور دتا۔ ایہدے چ ای آ۔ ایہہ ویکھ لا۔ اک چانس ہور دتا۔ ہیں؟ میں صحیح کہہ رہیا۔ میں وی صحیح کہہ رہیا واں۔ توں میرا ویر آ چھوٹا، تینوں میں 50واں دی گل کوئی نہیں، اک واری۔ ہاں، ایہدے چ آ۔ پکا؟ پکا؟ قسم کھا ایہدے چ آ۔ قسم کھا۔ تہاڈی قسم بس۔ قسم کھا ایہدے چ آ۔ تہاڈی قسم اچھی آ۔ پکی گل آ؟ پکی گل۔ کوئی نہیں، تہاڈے 25 جانے آ۔ میں چاہندا توں 50 جتے، میں مکے کم، میں گھر نوں جاواں۔ اوئے، اک ایدھر ای رکھو، گیڑا نہ ہو جائے۔ دس۔ توں فیر بعد چ نہ پچھتاؤنا وا۔ کوئی نہیں ہوندا۔ توں مینوں سوہنا لگ رہیا، میں تینوں تد آپشن دے رہیا۔ میں تن کہنے۔ اوئے، اوئے۔ اچھا، اچھا۔ تن، اک، دو، تن، کیہدے چ آ؟ تن۔ ایہدے چ آ؟ کنجرا توں۔ کھیل لا ہور، کھیل لا۔ 50 روپے جت لئے۔ کھیل لا ہور۔ چھڈنا نہیں تینوں میں۔ اوہ لے کے چھڈنے۔ چل، چل۔ چلو جی۔ پہلے بھائی مینوں ہتھ شو کراؤ۔ نہیں، ہتھ میں، گل سن، گل سن۔ ہتھ دوویں کھول کے دکھاواں گا، دوویں کھول کے دکھاواں گا۔ ٹی وی چ وی ہونا۔ چل، چل ایدھر۔ پچھے ہو گئے، پچھے ہو گئے۔ چل۔ خارش خورش کر لو۔ میں نہا کے آیا۔ 50 پھڑا۔ کیچا، کیچا۔ اچھا جی، لے، او بھائی اڑ گیا۔ چلو جی، تہاڈے 50۔ بیٹا۔ 25 رہ گئے۔ اوہنوں میں ماڑا جیہا لایا، ہل گیا۔ چنگا بھلا اچ کہہ رہیا۔ نہیں، ہلے 25 ہوئے نیں، 25۔ چنگا بھلا اچ کہہ رہیا۔ تے میں کہیا پکا ایہدے چ آ؟ تے کہندا نہیں ایہدے چ آ۔ ہن جتیا 75 آ نہیں۔ کوئی نہیں، بیٹا، ایہہ تیرے برابر ہون لگے، ویکھیں۔ ہن جتنے ای 75 روپے دے۔ کوئی نہیں، اج اسیں وی کھیلی جانا بھاویں۔ میں کہندا توں کھیڈی چل۔ میں 10 گنے ایڈا، میں ایتھے رات رہن نہیں آیا۔ اک، دو، تن، چار، پنج، کنی واری کہہ تا ایہدے چ۔ چھ، ست، اٹھ، نو، 10۔ توں 10 دا ای نہیں۔ آہ کی گل ہوئی یار؟ 75 روپے، 25 ہو۔ آہ لے 75۔ چل چھیتی چھیتی کر۔ اچھا، اچھا، شوٹر۔ چھیتی چھیتی، چھیتی چھیتی، چھیتی۔ یار، اک منٹ کھلو یار۔ اک منٹ کھلو۔ چھیتی چھیتی، چھیتی۔ چل جلدی کر۔ ایہدے چ۔ 50 رہ گئے۔ یار، او کوئی نہیں۔ چلو چھیتی چھیتی، چھیتی چھیتی۔ دسنا یار۔ ایہدے چ۔ 25 رہ گئے۔ اوئے، اوہناں دے 50، اوہناں نوں دے۔ چل، چل، جلدی کر۔ ایہدے چ۔ فارغ ہو گیا اورے پھڑا۔ میں تے نہیں چاہیدا۔ کھیلنا ہور۔ او پھٹے منہ، توں تے جواریاں دا۔ لو جی، thank you, love you Faisal آباد۔ اوکے۔ اوکے۔ میری گل سنو۔ ٹھہر جاؤ۔ اک 100 روپے، ایدھر 300 دا فائدہ، اودھروں 100 ہور رسک لینا۔ یہ 300 ہے، یہ 100۔ لینا چاہندے نیں۔ ٹھہر جا۔ لینا چاہندے نیں۔ ٹھہر جا، ٹھہر جا۔ بھائی نا، ایہہ 300 آ، ٹھیک آ جی۔ تسیں ہار گئے تے 100 ہور دینا۔ ٹھیک اے جی۔ جت گئے تے 300 تہاڈا۔ لینا رسک؟ لے لیندے بھائی۔ آ لو بھائی۔ ایہدے چ جانی بھائی۔ بھائی نا، ایہہ اگر تسیں جت گئے، جت گیا۔ 50 تسیں دینے نیں، ایہہ تہانوں مل جانے نیں۔ ہار گئے تے 50 تسیں دینے نیں۔ اوکے، ڈن ہو گیا؟ ڈن ہو گیا۔ چلو۔ اوئے۔ 50 تہاڈے ہو گئے۔ ٹھہر جا، میں اکٹھے لواں گا۔ نہیں، تھوڑے نیں۔ اوئے میرے مولا، لے فیر نالو نال حساب کر۔ نال نال سڑدا۔ ہاں، نال نال۔ ایہہ لو، ایڈوانس 50 آ گئے تہانوں۔ ہاں، 50 توں پھڑ۔ 50 ایڈوانس آ گئے نا۔ اچھا، اچھا، یعنی تینوں اینا یقین آ توں اگلا وی ہار گیا۔ دے دیو۔ تہاڈے تے یقین نہیں نا، اوہ وی لے لاں گا میں۔ اوہ اکو چیز رکھی تسیں۔ تینوں میں وساہ کے مارنا۔ ایہہ لو، آ گئے جی، آ گئے تہاڈے۔ ایہہ نہیں، ہن کی سا، دو توں ہاریا نا۔ ہاں نا، تے دو، ایہہ اک تسیں لے لیا جی، حساب برابر ہو گیا۔ اگوں کھیڈنا۔ اگے ہو کھیڈو۔ ایہہ وی چیز اے۔ آ پھڑ۔ سیاپا۔ 50 ہو گئے پورے۔ چل۔ او مرے۔ لے، ایہہ باہر کھیڈ کے نہیں آئے نا؟ اوئے، آ کھیڈ آئے۔ کھیڈ آئے نیں؟ ہاں۔ لیا۔ اوئے۔ اچھا، ایہہ آئس آئس رہنی جے، میں تہانوں کہہ رہیا۔ نہیں، نہیں، میں ہن آہ وی کھچ لینے۔ آخری او بھائی۔ آخری، آخری ہو گیا۔ ایہہ پہلے اینج کر کے، نہیں۔ نہیں، نہیں۔ جھکیواں نہیں دینا۔ نہیں، نہیں، جھکیواں نہیں۔ اکو کانفیڈنس نال دسنا اے۔ ایہہ اینج کر کے اینج نہیں کرنا۔ نہیں، اینج نہیں کرنا۔ ایہہ کی؟ اینج نہیں کرنا بھائی۔ چل پھڑا۔ ایداں چاہ پی لینی۔ حساب برابر ہو گیا۔ سوپ نال ایداں۔ توں ہن ایہدے چ توں ہاریا کوئی کہ نہیں؟ ہیں؟ توں ہاریا کوئی کہ نہیں؟ 100 تیرا چ؟ 100 میرا اے۔ چل ڈن، آ 100 100 کھیڈدے آں۔ ہاں۔ جے توں جت گیا 100 تیرا، جے ہاریا 50 ہور دے دئیں۔ ٹھیک ہو گیا۔ ڈن ہو گیا بھائی نا؟ ڈن ہو گیا، ڈن۔ جے توں ہار گیا تے 100 50 ہور، میرا۔ نہیں، نہیں، 50 ہور دے دئیں جے توں ہاریا۔ جے توں جتیا 100 تیرا۔ ڈن ہو گیا؟ چل آ لے۔ توں سارے لے جانے نیں میرے کول۔ ہن دے کے جاوے تے میرے وی مینوں دے گئے ہو۔ حساب برابر ہو گیا۔ چل جا، آخری، آخری 100، چل جا۔ نہ، نہ، رہن دیو۔ نہیں، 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 اوہ نہیں، اوہ سوپ پی لیا۔ نہیں، میں تینوں دے کے جانے آ۔ میں دے کے؟ ہاں۔ جیبی چ دئیو۔ چل، چل، چل۔ نہیں، لے جاؤ، لے جاؤ۔ نہیں، نہیں، نہیں۔ ہاں، نہیں، ارے بھائی، ایہہ میں دینے ہوندے آ۔ میں صدقے دینے؟ ہاں، میں نہیں ایہہ کم کردا۔ السلام علیکم۔ سر جی، تصویر مل سکتی ہے؟ تصویر میرے پاس تو نہیں تمہاری۔ نہیں، مطلب آپ کے ساتھ لینی ہے۔ ہاں، میرے پاس، ہاں، مل سکتی ہے۔ بدقسمت۔ دے میں فیصل آباد دی عوام دیکھنا کیہڑا کیہڑا قسمت والا، کیہڑا کیہڑا بدقسمت۔ فیر ٹرائی کر لینا۔ آ لو، ایہہ بدقسمت آ۔ کنفرم بدقسمت آ، دیکھنا۔ آ دیکھ۔ جیب چ پا لا۔ سر، کیسے ہیں؟ Bad luck. Good luck. Good luck. ٹھہر جا، میں دسدا اک منٹ، میں ہنے جت لینے آ، میں جاندا نہیں۔ چلو۔ واپس نہیں رکھے؟ نہیں۔ ٹھہر جا، ٹھہر جا یار، ایویں۔ اوئے، میں جان نہیں دینا بھائی۔ 50 دا، ہن 50 دا کھیڈ، 50 دا۔ نہیں، نہیں، 50، 50، 50، 50، 50، 50۔ اک واری تے نہ مارنا۔ ایہہ وی ہے جی۔ لیاؤ، 50 دیو۔ اوہ کھمبے تے شدین ڈگی ہوندی، مرے۔ بہت ہی برے۔ سوچ کے نہیں، اچانک۔ ایہدے چ۔ بھائی، 100 100 دا۔ کٹھا 100 100 دا۔ تہاڈا سجا تے خراب آ، سلام آ۔ یار، 100 100 دا کٹھا۔ کٹھا 100 100 دا یار، 100 100 دا۔ 50 50۔ نہیں یار۔ اوہ پیسے نوں پیسہ کیتا، میں چیک کیتا جی۔ چل، 50 50 دا بھائی۔ 50 50۔ چلو۔ دوبارہ نہیں کرنا بھائی۔ اوہدے جی۔ کیوں؟ نہیں، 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 نہیں۔ بھائی، اک منٹ، ایہناں نے پہلے کدھر اشارہ کیتا؟ کیتا ہی نہیں جی۔ اک منٹ، نہیں، نہیں، نہیں۔ سر، نہیں، نہیں، تسیں ایہہ فیصلہ کرو۔ اگر تسیں میری جگہ نا، اک منٹ، تسیں میری جگہ نا کی سمجھنا سی؟ میں ایہدے بھائی دیکھو، میری گل سنو۔ تسیں جیہڑا ایہہ، میں، ایہناں نے انج کیتا۔ چیک کر رہے آں۔ کیوں؟ نہیں۔ لوڈ کھچنا۔ تسیں کھچیا جاندا کہ نہیں؟ سر، 1 منٹ، میں ویڈیو بناتا ہوں، ادھر جان تے بنی اے۔ چلو جی بھائی۔ اوئے ہو، اے نا ہاری، گیم مک جانی اے۔ اوہدے چ کی؟ اوہ چ کی؟ او بھائی۔ اچھا، اچھا جی، چلو۔ دوویں لینے آ۔ 50، 50۔ بھائی ہن دوویں دینے آ، ہن دوویں دینے آ۔ کنے ہو گئے ہن تہاڈے کول؟ میرے کول 100۔ نہیں بھائی، ہن دوویں دینے آ۔ پر ہو ذرا، کنے ہو گئے؟ 100 ہو گئے۔ چل آ لے، آؤن لگے۔ اچھا، تسیں جتھے جاؤ اوتھوں گیم بند وی کر دیو، میں تیرے دند نہ کڈھ دیاں۔ نہ، نہ۔ چلو بھائی، ایہہ دوویں میرے ول آؤن لگے ہن۔ 50 دی اے؟ ہاں، 50 دی۔ آہ دوویں آؤن لگے میرے ول۔ بھائی آ گئے میرے ول، سمجھو۔ اوہناں دا سجا خراب آ یار، تینوں بھائی آ گئے، ایہہ آ گئے ہن۔ اوہناں نے اج دھو لیا، اوہناں نے سلام لینے اوہدے۔ جدوں میں کہہ دیاں نا، اودوں آ جاندے نیں۔ اودوں جیب چ چلا گیا۔ جن ہوندے نیں، جن۔ بھائی میرے کول جن ہوندے نیں۔ جلدی کرو، جلدی۔ میرے کول جن ہوندے، تہانوں پتا ای نہیں۔ بہتا کالا توں۔ بھائی نے ارے پھڑاؤ۔ تہانوں کہیا میرے کول پلیوں لا لئیے آ، پلیوں لا لئیے۔ میں ہار گیا۔ بھائی تسیں جتنے۔ ہن پلیوں۔ آخری، آخری۔ ہن پلیوں۔ بھائی نا ادھر سنو۔ لا، کوئی گل نہیں، لا۔ 100 نہ 100۔ 100 نہ 100۔ لا۔ فیصل آبادی عوام کو پیسہ کھینچنا، اللہ دی قسم اے، انج ای اے جیویں اس بھائی دی نا زیادہ کھبی سائیڈ تے جھول وجدی اے۔ ایہدی کھبی سائیڈ کیہڑی بندی اے؟ ٹھہر جا۔ فیر وی کھبا ای اے۔ ارے پھڑا دے۔ ارے پھڑا دے، ارے پھڑا دے۔ یس۔ اچھا، بھائی ادھر۔ ایہہ 200۔ 200۔ تسیں 100 دینا، میں 200 دینا۔ ڈن۔ چلو آؤ۔ تسیں 100 دینا، ایہہ چ 200 آ، اک چ۔ اگر تسیں جت گئے، تسیں 200 لے لینا۔ اگر تسیں ہار گئے، تسیں 100 دینا۔ نہیں، ٹھہر جاؤ۔ ارے پھڑاؤ 100۔ راتی ہو سکدا۔ ایہہ 300 دینا، تسیں 100 دینا۔ چلو۔ ڈن ہو گیا۔ کڈھ کے 100 کڈھو۔ واپس لینے، ٹھہر۔ 100، 100 کڈھو۔ کڈھ کے رکھ توں۔ تہاڈے ہتھ چ۔ پہلے چ 300 آ، تسیں 100 دینا، میں 300 دینا۔ مینوں لگدا تسیں نہیں دینا۔ اج میرا دل کہندا نہیں کوئی نہیں بدلے۔ کر لے۔ نہیں، نہیں بدلے۔ آ جاؤ، آ جاؤ۔ Love you. اچھا۔ اوئے واہ۔ ایک کو ہاتھ لگا۔ جائے۔ دوبارہ کھیلنا۔ چل، ایک کو ہاتھ لگا۔ اس کو کیوں نہیں لگا رہا؟ او، کیا ہو گیا اے؟ کی گل کی اے؟ چل، اب دیکھنا۔ چل۔ کیا کروں اب میں؟ نہیں، ایک میں ہے۔ ایک میں ہے، جلدی بول۔ چل یار، یہ لے۔ چل، آ جاؤ۔ یہ دیکھیں، یہ ہے ورثہ۔ اور فیصل آباد میں بڑی بات ہے یہ کہ فیصل آباد میں کاروباری شہر ہے، لوگ کاروباری ہیں، اس چیز پہ مطلب کم توجہ دیتے ہیں اس طرح کی۔ ایتھے تے قسمے مطلب شلوار قمیض پائی ہوندی اے، اک پونچا اتے، اک تھلے، قمیض نال ای انج کر کے نک پونجھی جانا، ٹھیک اے، روٹی کھا کے ایتھوں ای انج کر لینا، تے ہتھ وی سوہنے دھو کے نا، نال تولیہ پیا ہوندا، اوہ چھڈ دینا، پچھوں انج کرن لگ پینا۔ ایہہ ایسا شہر اے، سبحان اللہ شہر اے ساڈا۔ تے اوتھے ایہناں نے ایہہ نظام کیتا، بڑی بات اے۔ آئیں جی ناظرین۔ السلام علیکم سر جی، کیسے ہیں آپ؟ وہ کدھر ہیں بھائی صاحب؟ پاپا ہیں آپ کے؟ نہیں، نہیں سر، میرے پارٹنرز ہیں۔ پارٹنر ہے، جو مجھے پہلی بار ملے تھے۔ جی۔ انہوں نے مجھے ایک گٹار گفٹ دیا تھا۔ ہاں جی، ہاں جی۔ پتا ہے آپ کو؟ جی، مجھے یاد ہے۔ ہاں۔ اچھا یار، یہ بتائیں۔ جی سر۔ یہ آپ پاکستان میں کسی اور بھی شہر میں آپ کا یہ ہے؟ نہیں سر، یہ پہلا فیصل آباد۔ فیصل آباد۔ لیکن باقی شہروں میں بنے ہوئے ہیں۔ فیصل آباد میں کیوں سوچا آپ نے؟ آپ کو کیوں لگا ایسا؟ یہاں پہ تھا نہیں ایسا، اویلیبلٹی نہیں تھی ان چیزوں کی، اس وجہ سے۔ تو آپ نے یہ نہیں سوچا کہ اگر پہلے نہیں کسی نے بنایا تو ہم بھی کیوں بنائیں؟ ہو سکتا ہے نہ چلتا ہو یہاں پہ یہ کام۔ نہیں سر، یہ تھا کہ آن لائن کیونکہ کیا تھا، آن لائن رسپانس اچھا مل رہا تھا، اس وجہ سے ضروری تھا کہ اس سٹی سے؟ فیصل آباد سے بھی اچھا رسپانس مل رہا تھا۔ اوکے۔ اس وجہ سے ضروری تھا کہ فیصل آباد کے لوگوں کو یہ چیز، مطلب، آن the spot یہ پرووائیڈ کی جائے، تاکہ انہیں پتہ ہو کہ ہماری یہ ثقافت ہے۔ ہم یہاں پہ آ کے، لوگوں کو بہت اچھا رسپانس آتا ہے۔ بہت سارے لوگ کہتے ہیں کہ ہمارے پاس یہ چیزیں ہیں، ہمارے دادا ابو کے زمانے سے تھی، دادی کے زمانے سے تھی، جو چیزیں ہمیں دوبارہ مل رہی ہیں، تو وہ اپنی وہ دوبارہ ثقافت کے ساتھ جوڑ رہے ہیں۔ اچھا، یہاں پہ یعنی ٹھیک ہے، لوگ آتے ہیں۔ اچھا رسپانس۔ اور یہ فیصل آباد میں میرے خیال ایک ہی شاپ ہے۔ ایک ہی شاپ ہے۔ سب سے زیادہ لوگ جو آتے ہیں، وہ کس چیز پہ زیادہ ان کو اٹریکشن ہوتی ہے؟ سر، ڈیکوریشن پیسز ہی ہیں، ماربل کی آئٹمز ہیں، یہ والی؟ گلاس کی آئٹمز ہیں جی۔ یار، یہ کتنا خوبصورت پیس ہے۔ یہ سر ون پیس میں ہے، سارا ون لاگ پہ ہے۔ واہ، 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 واہ۔ اور سارا ہینڈ کارவ்ڈ ہے یہ۔ شیشم کی لکڑی کو نا ایک کارو کیا گیا ہے، یہاں سے لے کے اوپر تک سارا۔ چیک کریں ناظرین، اس کا پرائس کیا ہے؟ اس میں کوئی جوڑ نہیں ہے سر۔ یہ 13,800 کا ہے۔ 30,800؟ 13,800 کا۔ 13,800 تو کچھ بھی نہیں ہے یار۔ جی۔ اسی طرح کا ایک اور سنگل پیس ہے؟ سنگل پیس۔ واہ، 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 واہ۔ اس سے زیادہ کام والا ایک اور پیس پڑا ہوا ہے سامنے ہے، وہ فشرمین بنا ہوا ہے، وہ میں رکھتا ہوں۔ کیا بات ہے۔ ون پیس مطلب ایک ہی پیس سے ڈیزائن کیا ہوا ہے، جی، کوئی جوڑ نہیں ہے اس کے اندر، سارا کارو ہوا ہے۔ اوکے۔ مطلب ہینڈ کارவ்ڈ ہوتا ہے۔ واہ، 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 واہ۔ اچھا، ایہہ کتھے رکھدے نیں؟ مطلب کتھے رکھنا چاہیدا؟ اگر میں اس کو لے جاؤں تو کہاں پہ رکھوں؟ اپنے جو آپ کا سینٹر ٹیبل ہے، اس پہ رکھ سکتے ہیں۔ سینٹر ٹیبل ہے ہی نہیں۔ کنسول ہے، اتھے رکھ سکدے ہو۔ اتھے تے چپس دے پیکٹ پئے نیں۔ فیر سر تے رکھ کے پھری جائیو۔ This is Faisalabad. آ گیا نا باہر، کنی اچھی اردو بول رہیا سی اودھر۔ سر تے رکھ کے پھری جائیو کہندا فیر۔ آہا ہا ہا۔ Clock tower. My clock tower. یہ کتنے کا ہے؟ سر، یہ والا جو ہے 12,000 کا۔ چھوٹے سائز میں پڑے ہیں۔ ایہدیاں گھڑیاں کتھے نیں؟ 12,000 چ گھڑیاں ہی نہیں۔ پھڑیا پٹھا ہے نا۔ اک ہی گھڑی آندی 12,000 چ۔ بھائی، چارے لگنیاں چاہیدیاں۔ سر، 12 چ اک ہی آندی۔ لو جی، میں تہاڈے کول 50,000 روپے دا خریداں گا۔ اچھا۔ اگر تسی مینوں دس دیو کہ جیہڑا اصل کلاک ٹاور لگا، ہاں جی۔ اوتھے جیہڑیاں گھڑیاں لگیاں، اوہ کتھوں آ کے لگیاں؟ یعنی کیہڑے شہر دیاں نیں، کیہڑے ملک دیاں نیں؟ سر، یو کے دی ہون گیاں۔ نو۔ مینوں فیر آئیڈیا نہیں ہیگا۔ ناظرین، ایہہ سوال آ، چلو دسو، جیہڑا فیصل آباد گھنٹہ گھر ہے نا، اس کے اوپر، کلاک ٹاور کے اوپر جو چار گھڑیاں لگی ہوئی ہیں، وہ کس شہر سے آئی ہیں، کس ملک سے ہیں، کس جگہ سے ہیں، پتہ ہے آپ کو؟ نہیں سر۔ سر، وہ انڈیا بمبئی سے آئی ہیں۔ انڈیا، ابھی تو ممبئی کہتے ہیں، پہلے بمبئی تھا، ابھی ممبئی ہو گیا۔ وہ انڈیا ممبئی کی وہاں سے آئی ہیں اور وہ لگی ہوئی ہیں ہمارے فیصل آباد۔ صحیح۔ ٹھیک ہے سر، آپ دیکھ بھی سکتے ہیں نیٹ پہ۔ ٹھیک ہے۔ غلط وی ہویا تے کوئی گل نہیں، میں کیہڑا کوئی ایڈا مطلب معتبر آدمی ہے بھئی ایہناں کول گل کر۔ سر، thank you. ناظرین، آپ جب بھی بولیوارڈ، یہ بولیوارڈ مال ہے، آپ جب بھی یہاں پہ آئیں، یہ آپ نے دیکھ لیا نا سسٹم، گھر میں خوبصورتی کے لیے یہ ذرا تھوڑی سی فوٹیج آپ بنا لو اویس بھائی، اور لوگوں کو دکھاؤ کہ دیکھ کے کبھی کبھی دل کر پڑتا ہے کہ یار یہ چیز ہم لے لیں اور یہ لے لیں۔ یہ ساری ایک بار فوٹیج بنا لو ان کی۔ بھائی جان، کیسے ہیں؟ الحمدللہ سر۔ ٹھیک ٹھاک ہے؟ الحمدللہ۔ راضی بازی ہیں؟ ہاں، شاپ کا وزٹ بھی کریں۔ کون سی شاپ ہے؟ یہ والی۔ یہ کیا ہے اس میں؟ شرٹیں۔ صرف؟ ہاں جی۔ ہور کچھ نہیں؟ ہور کچھ نہیں۔ لیڈیز؟ نہیں۔ نہیں، لیڈیز شرٹاں کہہ رہیا میں، لیڈیز نہیں کہہ رہیا۔ بندیاں والیاں۔ کم کوئی بندیاں والا نہیں، شرٹاں بندیاں والیاں رکھ لیاں۔ بندیاں والیاں، تہاڈے واسطے رکھیاں۔ آؤ۔ گڈ۔ جانی بھائی، آپ کے لیے گفٹ ہے ایک شرٹ۔ میرے لیے؟ ہاں جی، میں نے اپنی بس، سر یہ گھوم کے دیکھ لو۔ گفٹ اوہ دئی دا ہوندا جیہڑا اگلے نوں پسند آوے۔ تے تسی آپ لے لو نا، تسی آپ لوو، ہتھ رکھو۔ دسنا ذرا۔ ہتھ رکھو، تہاڈی یار۔ دسنا جے یار، سارے جنے دسنا، کیہڑا؟ کیہڑا؟ نہیں، اوہ کوئی وی نہیں کہہ رہے۔ اوہ ایدھر نکر والا بھائی کہہ رہیا۔ نہیں، اوہ کوئی وی نہیں کہہ رہے۔ اوہ پچھے جیہڑا بیٹھا، اوہ کی کہہ رہیا؟ کیہڑا؟ اوہ کہندا رہن دے، مفت دا مال۔ اوہ کوئی وی نہیں کہہ رہیا۔ اوہ سارے ہس رہے نیں، آدے اج لادی بدی ہس رہے نیں سارے دیکھی۔ یار، توں اپنی پسند نال ہی دے دے کوئی۔ نہیں، ہن تسی پسند دا لینا وا، میں کڈھیا سیگا، تسی مینوں فوراً مٹی کرتا۔ کی پیسے گواچ گئے لبھن دے؟ ایہہ ٹھیک آ۔ فیر دیکھ لو، ہور دیکھ لو۔ نہیں۔ ایہہ؟ تہاڈی پسند ہونی اے، تہانوں پسند اے تے سانوں وی پسند۔ توں منکر ہی ہو گیا اک دم۔ کی میں تینوں کہہ تا؟ ہن لوو۔ کی میں تینوں کہہ تا؟ آ ڈن کر۔ اوکے۔ سائز؟ سائز ایہہ تہاڈا ہی اے۔ پکی گل؟ پا کے دیکھ لو۔ اوکے، چل ٹھیک۔ اوکے۔ پیٹ میرا گھٹیا۔ میں دیکھ لیا۔ پہلے دے حساب نال نہ کریں۔ کنے دی آ؟ ایہہ تہاڈے واسطے مفت اے۔ فیر وی یار، کنے دی اے دس؟ ویسے ایہہ ہیگی 3500 روپے دی۔ یعنی بندہ ایہہ وی نہیں کہہ سکدا کہ نہیں نہیں یار، میں پیسے دینے۔ ہاں، نہیں، تہاڈے کول پیسے لے کے اسیں کتھے جانا؟ ایہہ ہن ایہنوں میں اک ہتھ نال۔ دونوں ای خالی آ۔ نہیں، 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 اک نوں لا۔ ایہہ لو۔ فیر سوچ لا۔ چلو، ایہہ لو۔ ایہو جیہے بیوقوف بندے، قسم ویکھ لا۔ میں کہیا فیر سوچ لا، اوہنے فیر سوچ لیا۔ تسیں وی تے دو واری اوتھے سوچیا، 66 واری۔ ایہنے پتہ کیوں کہیا؟ میں انج کر کے گھسا کے کھچی۔ او یار، گیڑے باز آں میں بہت وڈا، اللہ دی قسم۔ فیر آہی جاندے۔ میں بہت وڈا گیڑے باز آں یار۔ فیر آہی جاندے۔ میں بہت وڈا گیڑے، ایہنے فیر اوہی کہنا، ویکھیں۔ میں بہت وڈا گیڑے باز۔ فیر آہی جاندے۔ ہن کی ہویا؟ کی ہویا؟ کھولو۔ کی ہویا؟ کھولو۔ کھولو۔ کی ہویا؟ آ لو۔ آ لے۔ اوہ نہیں کھول رہے، اوہ نہیں کھول رہے۔ اچھا یار، ہن، اچھا، آپس دی گل آ۔ ہاں جی۔ ایہہ 3500 دی توں ویچ رہیا؟ ہاں جی۔ کوئی سستی والی وی ہیگی اے؟ نہیں، میں اپنے لئی نہیں گل کر رہیا، ہاں جی۔ ویسے گاہک واسطے۔ ہاں جی، 2300 روپے توں، نہیں، 2300 روپے توں شروع اے۔ استاد، 800-900، 700، 800 اے۔ نہیں۔ اوہ حساب وی رکھ۔ نہیں نا، اوہ نہیں ہے۔ اچھا، مینوں ایہہ توں کیوں دتی؟ چل، ایہدی وجہ دس۔ تہاڈے فین ہیگے سی۔ فین تے ہن مطلب، میں تیرا فین ہوندا، میں تینوں کدی وی نہ دیندا۔ تے اوہ تہاڈی خوشی، ایہہ میری خوشی۔ توں اپنی دکان آ یا کم کردا؟ میری اپنی۔ کنے پیسے وٹے سویر دے؟ سویر دے کچھ وی نہیں اجے تک۔ تے 3500 دی مینوں دے دینی؟ ہاں جی۔ نہیں، میں نہیں دینی۔ فیر تسیں وٹاؤ۔ کوئی پنج کو لے لو، نال اک میرے کول تحفہ لے لو۔ میں بھائی نا ایڈا، میں اللہ معافی دے وچ، چول آدمی نہیں ہیگا کہ میں آواں تے میں فین چکر چ۔ 200 روپیہ توں جے لینا تے فیر میں لے لینا۔ نہیں، اوہ تسیں کچھ نہیں، چاہ پی لینا رستے چ۔ بھائی میں، تسیں مینوں کدی ڈریس شرٹ پائی دیکھی؟ ایہہ پینٹ کوٹ نہیں دیکھیا۔ کدی نہیں پائی دیکھی۔ ایہہ میں وی نہیں پاؤنی۔ ایہہ میرے کول فیصل رامے نے کھوہ لینی۔ اچھا۔ کیونکہ میری ہر نویں چیز تے اوہدی نظر ہوندی۔ تے اوہ میں جدوں مینوں پتہ ہوندا نا ایہنے کھوہنی آ، اودوں میں کوئی 500-600 والی چیز پا کے اوہدے سامنے جانا ہوندا۔ تے کوئی لے وی لوے خیر۔ خیر آ۔ تے لہٰذا ایہہ پتہ کی گل آ؟ اوہ کوئی ایشو نہیں کہ تسیں مینوں جیہڑا گفٹ دتا، اوہدا کوئی ایشو نہیں، لیکن ایہہ میرے کارآمد نہیں ہونی اس توں۔ کارآمد۔ ہاں، لیکن سنو، میری گل سنو، لیکن I love you. ایہہ تسیں 100% ایہہ سمجھنا کہ جانی شرٹ لے گیا اور میں بھاویں شرٹ لے لئی۔ ٹھیک ہو گیا۔ ڈن ہو گیا؟ ڈن ہو گیا سر، بہت شکریہ۔ تہاڈی محبت۔ بہت شکریہ۔ آخری کھیلنا ای؟ نہیں، میں نہیں کھیلنا۔ ٹن ٹن رے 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 رے، ٹن ٹن رے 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 رے، ٹن رے رے رے۔ لو جی ناظرین، اینا ای۔ باقی فیر ہن انشاءاللہ، باقی فیر اس مال چ ایتھے نا جمعہ، ہفتہ، اتوار تن دن رش ہوندا، جمعہ، ہفتہ، اتوار۔ تے آپاں اگے توں، اج میرا خیال کوئی دن ہور آ، ایہناں تناں چوں نہیں دن ہیگا۔ ہن آپاں آواں گے جمعہ، ہفتہ، اتوار، کوئی گیم شوز، کوئی وڈے کوئی آئٹماں لے کے، بلکہ تسیں تھلے کمنٹ چ دسنا کہ کوئی ایسی گیم شو، کوئی ایسی انٹرسٹڈ اسیں کی کریے جیہدے چ تردے پھردے ایویں ادھے منٹ، منٹ دے وچ اسیں کوئی گیم کھیڈ کے تے ذرا اوہنوں کر لئیے ماحول نوں۔ اوکے، اپنا بہت خیال رکھنا۔ میں اتوں ذرا تھوڑا کچھ کھا پی لواں۔